سجاؤندے، میرے یار نگینے آؤندے۔ ہو کئی گل اسلحے دی کردے، کئی گیت گوت نیں گاؤندے۔ تیری ٹٹی دا دکھ جانے، ساڈے پیر دی جتی آ۔ میں ویلی او فگری، یاری تاں ہی ٹٹی آ۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا سمی جٹ تے میرے نال نیں رانا یحییٰ صاحب، جنہاں دا ایہہ چینل اے۔ تسیں ساڈے پہلے پروگرام نوں بہت سارا پیار دتا۔ لہندے پنجاب چینل تے میرا پروگرام آیا سی رانا صاحب دے چینل تے، تے بہت پیار ملیا۔ تے اج اسیں سوچیا اک نویں چیز تہاڈے لئی لے کے آئیے، محفل متراں دی۔ متراں دی۔ تے اگے تہانوں رانا صاحب دسن گے اج دے پروگرام بارے۔ بھائی جان، اج توں میں تقریباً 2 ہفتے پہلے اپنی پوڈکاسٹ اپلوڈ کیتی سی۔ مینوں لہندے پنجاب توں، چڑھدے پنجاب توں لوکاں نے بہت پیار دکھایا، ٹھیک اے۔ تے لوکاں دیاں مینوں نا انسٹاگرام تے، فیس بک تے میسج آ رہے سی کہ سمی بھائی نوں تسیں سد کے اوہناں کولوں تسیں گانے وی سنو تے مرزا وی سنو۔ تے اج اسیں اوہناں نوں سپیشل اپنے کول سد کے اج اسیں اک اپنے بھراواں نے اک محفل لائی آ۔ تے اسیں اج سمی بھائی کول انشاءاللہ اوہناں دے جنے وی گانے آ نا، سارے سناں گے۔ تے نالے اج تسیں دیکھو گے، تسیں انجوائے کرو گے ایہہ محفل متراں دی۔ پوری محفل تسیں انجوائے کرو گے۔ اپنے نال آ رانا یحییٰ صاحب، نال اپنے رانا ذیشان صاحب، بہت پیارے متر نیں تے اج اکٹھے کیتے اسیں محفل لائی آ۔ تے نال اپنے نیں کامران ارشد صاحب۔ ہاں جی۔ تے ایہہ منڈا بہت تیار شیار ہو کے اج بیٹھا وا۔ ایہہ ایداں ای تیار ہوندا۔ تے نال اپنے نیں علی حسن بھائی بلوچ۔ تے ایہہ بھائی، ایہناں دا ایکسنٹ تھوڑا جیہا سرائیکی آ، ایہناں نال وی تہانوں روبرو کراواں گے۔ ایہدی جیہڑا ایکسنٹ ساڈا سرائیکی والا۔ اور بھائی، کی حال چال؟ الحمدللہ، تکڑی اے، خیر مہر اے۔ ہاں، گھر بار۔ ٹھیک اے۔ ایہہ جی۔ سمی بھائی، ہن میں نا تہاڈا جیہڑا گانا نا ٹھنڈ، میں تقریباً بہت سن لیا آ۔ اچھا، اچھا۔ ٹھیک اے، مینوں اوہدے پچھے دی جیہڑی کہانی اے، اوہ کیہنے لکھیا سی، ٹھیک اے، تے اوہ تسیں کیوں گایا سی؟ اوہی گل آ کہ تسیں کیوں گایا سی؟ نالے تسیں سانوں اوہ ذرا تھوڑا نا اپنے موڈ چ آ کے نا تھوڑا گا کے سناؤ۔ ٹھنڈ پا دے ماحول۔ ہاں، ٹھنڈ پا دے۔ ٹھنڈ پا۔ چار چاند لا دے۔ لو جی، شروع کردے آں آپاں۔ محفل لاؤنے آں، رونق لاؤنے آں۔ ہاں جی۔ تے امید اے تسیں انجوائے کرو گے، اینڈ تک جڑے رہیا جے۔ اینڈ تے سناواں گے مرزا۔ مرزا، ہاں جی۔ اینڈ مرزے۔ ہیگی تے ویسے سمی بھائی گرمی اے، پر تسیں ٹھنڈ کرا دتی۔ ہاں، ٹھنڈ کراؤ۔ ٹھنڈ کرا دئیے۔ میرا ٹھنڈ گانا نا جی، اوہ میں تڑکے اٹھیا سی، فیصل آباد ہوندے سی، بھا ناصر تے میں اکٹھے رہندے سی۔ تے تڑکے اٹھیا، دھند پے رہی آ، تے میں پارک ول نوں نکلیا تھوڑا جیہا لوئی لے کے سیر سپاٹا کرن۔ ہاں۔ تے اودوں میرے ذہن چ آئیاں سی لائناں ٹھنڈ گانے دیاں۔ تے اوہ میں لکھیا سی، تے اوہ میں اک ادھا پیرا رہندا سی ہلے لکھن والا۔ فیر میں جدوں لاہور آیا، ڈیرے والا میرا دوست آ رائٹر، اوہنے اک پیرا وچ لکھیا، ہے نا۔ تے فیر اعجاز گھوگا میرا دوست، اوہدے نال میں رل کے کولیب کیتا، اسیں دوواں نے گایا۔ تسیں سنیا ہونا، جیہنے نہیں سنیا سن لیا جے۔ ٹھنڈ گانے دا نام اے۔ تے تہانوں سنائیے فیر؟ جی، ضرور، کیوں نہیں؟ جتاں دا شوقین سیگا پت جٹ دا نی، اک تیرے پچھے بازی دیکھ ہریا کڑے۔ پیندی ٹھنڈ نوں آ یاد میرے پیار دی کہانی دسو، کنی واری تیرے پچھے ٹھریا کڑے۔ ٹھنڈ نوں آ یاد میرے پیار دی کہانی دسو، کنی واری تیرے پچھے ٹھریا کڑے۔ جیہدے کول بہہ کے وعدے کیتے پکے گوریے نی، پچھے حال تیرا پچھدے آ ڈھگے گوریے۔ پچھے کھوہ تیرا جیہدے وچ اکٹھے دیکھدے سی، پچھے بوہڑ تیرا جیہدے تھلے ہتھ سیکدے سی۔ شال بھجیا گواہ اے ساڈی ملاقات دا نی، ساڈے اکٹھیاں تے مینہ جیہڑا وریا کڑے۔ پیندی ٹھنڈ نوں آ یاد میرے پیار دی کہانی دسو، کنی واری تیرے پچھے ٹھریا کڑے۔ ٹھنڈ نوں آ یاد میرے پیار دی کہانی دسو، کنی واری تیرے پچھے ٹھریا کڑے۔ اج ٹبے اتے بیٹھا تیری یاد آ گئی نی، اتوں چلدی ہوا سی مینوں طعنے ماردی۔ نام دسدی ہوندی سی پچھے گوت لا کے میری، تیری آہی گل مینوں سی رکانے ماردی۔ ڈیرے آلا جردا نہ گل کسے دی نی، تیرے باہیں چوڑا ہور دا میں جریا کڑے۔ پیندی ٹھنڈ نوں آ یاد میرے پیار دی کہانی دسو، کنی واری تیرے پچھے ٹھریا کڑے۔ ڈلے تیرے پچھے اکھاں وچوں آب لکھدا نی، سمی اپنے ہی ٹٹے ہوئے خواب لکھدا۔ کنے دن، کنے مہینے، کنے لنگھ گئے سیال، اج دھند نال بیٹھ کے حساب لکھدا۔ کیویں ہویا برباد، روز تازی ہوندی یاد، ہائے جدوں دا دسمبر ہے چڑھیا کڑے۔ پیندی ٹھنڈ نوں آ یاد میرے پیار دی کہانی، دسوں کنی واری تیرے پچھے ٹھریا کڑے۔ ٹھنڈ نوں آ یاد میرے پیار دی کہانی، دسوں کنی واری تیرے پچھے ٹھریا کڑے۔ واہ، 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 واہ۔ مینوں نا ٹھنڈ دا موسم بڑا ودھیا لگدا۔ نہیں، جے میں ہن ٹھنڈ چ بہہ کے دھند چ جے میں گاؤنا ہووے، تے میں گانا گا سکدا ہاں؟ ہاں، گا لیں گا گھنٹے کو چ۔ گھنٹہ کو لگنا گان تے۔ نہیں یار، میری آواز ایڈی وی نہیں ماڑی۔ رانا صاحب نا ویسے اڑدے آ تھوڑے جیہے بولن لگے، لیکن ایہہ گاؤن لگے نہیں اڑدے، میں نا چیک کیتا وا۔ گاؤن لگے جنے مرضی گوا لو۔ تے ایہہ سی اپنا ٹھنڈ گانا۔ ٹھنڈ گانا۔ تاں امید ہے تہانوں پسند آیا ہووے گا۔ اگے وی میں ٹھنڈ واسطے کجھ لکھی بیٹھا واں۔ ہاں جی۔ تے لے کے آواں گے، تہاڈے روبرو کراں گے۔ اک بہت سوہنا گیت لکھیا، ہن دسمبر چ انشاءاللہ۔ تے ہن شانی بھائی، تہاڈی کوئی فرمائش؟ ہاں جی، کیوں نہیں استاد جی، فرمائش واسطے بھرا نوں سدیا یار۔ دسو جی۔ ٹھیک ہے۔ فرمائشاں لاؤ اج۔ ہاں جی، کیوں نہیں استاد جی۔ پیسے بعد چ لواں گا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار دس دیو پہلاں کنے کو لینے، اونے کو دے سکاں یار۔ ایہہ محفل ہے دوستاں دے نام۔ نام ہے جی۔ ہاں۔ مہربانی، مہربانی، بہت شکریہ۔ اچھا، ویسے تاں سمی بھائی یار، میں تہانوں دس سکدا کہ یار مینوں بہت ودھیا لگدے نیں گانے گونے تہاڈے۔ اچھا۔ تے میں فین وی ہیگا بہت وڈا تہاڈا۔ اوئے۔ تے لیکن یقین کرو، جیہڑا ہاسا گانا، اچھا، اوہ اپنا فیورٹ ہے۔ ہاسا۔ ہاں جی، اگر ہو سکے تاں استاد جی، اوہ دوناں دا کر لو۔ ہاں جی، ہاسا گانا بہت خوبصورت گیت آ، سارے اوہدے توں مینوں بڑی اپریسیئیشن ملی۔ مینوں نا شک وا، مینوں یقین وی آ، اوہ تسی میرے ہاسے نوں دیکھ کے گانا لکھیا ہونا۔ ہاں۔ مہنگا ہاسا، ایدی سی نا۔ مہنگا ہاسا، بہت مہنگا تھا۔ ہاں، بالکل بھائی۔ ہاسا گانا تہاڈے روبرو کردے آں۔ ہاں جی، جی۔ مہنگا اے ہاسا تیرا۔ میرا۔ میرا۔ سمی بھائی، نہیں، نہیں، سمی بھائی، چلو، چلو، گاؤ۔ گانا رال دیو، اگاں چلو۔ اگاں چلو، گانا رال دیو۔ نہیں، نہیں، بھرا ساڈے دا ہاسا بھائی بہت مہنگا، بہت۔ گانے بارے تھوڑا دس دئیے جی۔ ہاں جی، ہاں جی۔ رب دھالیوال منڈا ہے دوست اودھر دا، ایہہ اوہنے لکھیا سی گانا۔ ایہہ مینوں اوہنے پنج ست گانے بھیجے سی، کیہڑا کرنا توں، مینوں ایہہ ودھیا لگیا سی۔ ہے ہی بولیا بس۔ ہاں، تے میں فیر ایہہ کیتا، بہت پیار ملیا ایہہ توں۔ مہنگا اے ہاسا تیرا، سورج دیے جائیے نی، بن جا کوئی گیت دا مکھڑا، ریجھاں نال گائیے نی، مہنگا اے ہاسا تیرا نی۔ چندن دی مہک نی اڑیے، کولوں تیرے آؤندی آ، سرمے دا سپ آ بندا، اکھاں وچ پاؤندی آ، سنگ جاندی نیڑے آ کے، کہنا کجھ چاہندی آ، ماریں جے واج کدے توں، ننگے پیریں آئیے نی، مہنگا اے ہاسا تیرا، مہنگا اے ہاسا تیرا، سورج دیے جائیے نی، بن جا کوئی گیت دا مکھڑا، ریجھاں نال گائیے نی، مہنگا اے ہاسا تیرا نی۔ تک کے تینوں روح کھڑ جاندی، بندا کوئی گیت کڑے، سامنے تیرے بیٹھے رب دی زندگی جائے بیت کڑے۔ زلفاں دا رنگ سنہری ہوندا جیویں سونے دا، ڈردا تینوں پچھدا نہیں میں، لگدا ڈر کھونے دا۔ ساتھ کی عمر دا پاؤنا، جنماں دا پائیے نی، مہنگا اے ہاسا تیرا، مہنگا اے ہاسا تیرا، سورج دیے جائیے نی، بن جا کوئی گیت دا مکھڑا، ریجھاں نال گائیے نی، مہنگا اے ہاسا تیرا نی۔ توبہ تیرا رنگ نی پریے۔ اوئے۔ بس اودھر نہ ویکھیو، بس اودھر نہ ویکھیو۔ اوہ گایا ہی میں نہیں۔ بس اودھر نہ ویکھیو۔ سرکار میں نہیں گایا۔ جے ہاسا تیرے گانے تھی سکدا۔ رنگ ایدھر وی آ سکدا۔ توبہ تیرا رنگ نی پریے، امبراں توں آئی توں، موراں نوں تور ہی بھل گئی، چوری کر لیائی توں۔ ساڈے جیہی جنتا کڑیے، فکراں وچ پائی توں۔ نظراں دے تیر نیں تکھے، کداں بچ جائیے نی، مہنگا اے ہاسا تیرا، مہنگا اے ہاسا تیرا، سورج دیے جائیے نی، بن جا کوئی گیت دا مکھڑا، ریجھاں نال گائیے نی، مہنگا اے ہاسا تیرا نی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں تہانوں ایہہ گل پوڈکاسٹ چ وی کہی سی ایس گانے تے کہ نا بندہ 2 دن بیٹھا سندا رہوے، یقین کرو۔ مٹھاس جیہڑی نا، مٹھاس دا نا، ایس مٹھاس دا کوئی مقابلہ نہیں ہے۔ بس یوٹیوب تے سنن دی تے چس آندی آندی، اصل وچ ریئل وچ سنن دی چس نہیں۔ بندہ گواچ ہی جاندا۔ ریئل میں سنا وی بڑی واری دتا کتے وانگ کہوے، ایہی سنائی جاندا۔ اگے وی ایداں ہی ریلاں اگے وی اپلوڈ ہوئیاں، بندے کہندا بھاویں ایہی سنائی جاندا۔ ہن آپاں تہانوں اج نویں نویں گانے وی وچ سناواں گے ہور ہور۔ ایہہ ہن آپاں آؤندے آں علی بھائی ول، ٹھیک ہے۔ ایہناں دا نا ایکسنٹ وی چینج، ٹھیک ہے۔ اج اسیں سندے آں ایہناں دی فرمائش، دسو جی۔ سمی بھائی، تہاڈے پنجابی گانے ساڈے واسطے بہوں پسند ہن، میرے کوں بہوں پسند ہن۔ سرائیکی ڈوہڑے تے ول تہاڈے کول سندے رہسوں نا۔ ہک پنجابی گانا راہ جیہڑا ہے تہاڈا، اوہ سناؤ۔ راہ؟ راہ۔ ہائے ہائے ہائے۔ راہ۔ میرا اپنا جیہڑا۔ ہاں جی۔ اچھا، میرے اپنے گانے نیں جیہڑے ہن میں سنا رہیا، لیکن تہانوں ادر سنگر دے وی سناواں گے جیہڑے میں سندا، جیہڑے مینوں ودھیا لگدے ہن، اوہ وی آپاں ساریاں نے ضرور سناں گے جی، ہر چیز ہوئے گی۔ ہاں، کیونکہ میں ایہہ نہیں دیکھدا وی گانا میرا جاں کیندا، گانے تے گانے آ۔ گانے تے جیہڑے خوبصورت آ، اوہ سناؤنے چاہیدے آ، سننے چاہیدے، سناؤنے چاہیدے آ۔ جیہڑے مینوں ودھیا لگدے، میں سندا وی آں تے گاؤنا وی آں۔ میں کدی ایہہ نہیں سوچیا وی فلانے سنگر دا یار میں کیوں گاواں، ہے نا؟ جیہڑے ودھیا لگدے، اوہناں نوں آپاں ودھیا کہی دا وا تے سنی دا وی آ، سنائی دا وی آ، ہے نا؟ ہاں جی۔ تسیں کی کہندے ہن؟ سناؤ سہی، راہ۔ راہ؟ راہ۔ ہائے، راہ۔ اپنی ای پی دا جی۔ ایہہ میری ای پی دا گانا جی، ہارٹ سٹرنگ ای پی، میں تھوڑے دن پہلے ہی چھڈی سی۔ تے اس ای پی نوں چڑھدے پنجاب ولوں بہت پیار ملیا سی۔ آہو۔ بہت پیار ملیا۔ گانے وی اینڈ لیول دے۔ بہت لیول سی۔ تن گانے آ بھرا دے تے کمال دے گانے آ۔ بدنام کیتا، سرعام کیتا، اسیں چپ جی وٹ گئے وے۔ توں غیراں نال اگے لنگھ گیا، اسیں پچھے ہٹ گئے وے۔ توں منگدا ایں نت موت ساڈی، اسیں منگدے خیراں نوں۔ توں منگدا ایں نت موت ساڈی، اسیں منگدے خیراں نوں۔ پیار ساڈے توں لے کے وے توں ونڈدیں غیراں نوں۔ راہ چنگے کیوں نہیں لگدے وے ساڈے تیرے پیراں نوں۔ پیار ساڈے توں لے کے وے توں ونڈدیں غیراں نوں۔ راہ چنگے کیوں نہیں لگدے وے ساڈے تیرے پیراں نوں۔ تینوں پیار نہیں کرنا سی، پچھتاؤندی پھردی آں۔ تیرے گیت منندرا وے میں گاؤندی پھردی آں۔ تینوں پیار نہیں کرنا سی، پچھتاؤندی پھردی آں۔ تیرے گیت منندرا وے میں گاؤندی پھردی آں۔ تیرے دھوکھے توں تاں چنگا سی کھا لیندے زہراں نوں۔ ہائے، ہائے۔ تیرے دھوکھے توں تاں چنگا سی کھا لیندے زہراں نوں۔ پیار ساڈے توں لے کے وے توں ونڈدیں غیراں نوں۔ راہ چنگے کیوں نہیں لگدے وے ساڈے تیرے پیراں نوں۔ ہائے لہندے والیا وے، ہور تے ڈلیا نہیں جانا۔ توں دھڑکن سی میری وے، تینوں بھلیا نہیں جانا۔ ہائے لہندے والیا وے، ہور تے ڈلیا نہیں جانا۔ توں دھڑکن سی میری وے، تینوں بھلیا نہیں جانا۔ توں حال وی آ کے پچھیا نہ وے جا کے شہراں نوں۔ ہائے۔ توں حال وی آ کے پچھیا نہ وے جا کے شہراں نوں۔ پیار ساڈے توں لے کے وے توں ونڈدیں غیراں نوں۔ راہ چنگے کیوں نہیں لگدے وے ساڈے تیرے پیراں نوں۔ واہ، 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 واہ۔ کمال ہو گئی، کمال۔ شاہ جی، یقین منو نا، محفل نا وڈی بہت ہو جانی۔ نہیں تے میں کہندا اسیں چپ چپ کر کے سن جائیے، تسیں گائی جاؤ بس۔ یقین منو ماحول ایداں دا بنیا ہویا۔ ساڈے نا جی کامران بھائی نیں۔ ہاں جی، جان۔ ایہہ نہا دھو کے تیار شیار ہو کے بیٹھے نیں۔ یار، ایہہ گل دوبارہ دوبارہ دسنی ضروری اے؟ یار، جیہڑے لوک دیکھ رہے نا، اوہ لوک تھوڑا زوم کرن۔ فوکس کر کے۔ نہیں، نہیں، ویسے بھائی نہا دھو کے آئے نیں۔ اچھا، اک گل کراں، فوکس نہیں کرنا۔ نظر کیمرہ سدھا کرنا۔ زوم کر کے دیکھنا، زوم۔ کامران بھائی، تہاڈی مینوں اک گل یاد آ گئی۔ ایہہ گل نہیں ہو جائے۔ ایہدے آلا چور آ گئے تے لے کے کچھ نہیں گئے، اوہنوں پیسے دے کے کہندے کریم لے کے لا دئیں۔ نہیں جی، رنگ تاں پکے رنگاں والے لوک وی ایڈے سوہنے ہوندے نیں، نین نقش سوہنے ہونے چاہیدے، رنگاں چ کی رکھیا۔ اوہ علیحدہ گل آ۔ ویسے امیجن کرو، ایہہ تیار ہویا اے ہالے۔ اوہ نہیں، ایہہ گلاں ای آ۔ ایہہ گل تے یقین نہ کریا جے وی۔ ایہہ گلاں ای آ، ایویں یار، تہاڈا اودوں ای ستا پیا اٹھ کے بہہ گیا، ہور تیار اوتھے کی ہونا۔ چلو، ویسے ایہہ مذاق کرے، بھرا یار، ویر آ۔ کامران بھائی، تہاڈی کوئی فرمائش؟ ہاں، بالکل، فرمائشاں تے بہت آ، فرمائشاں تے وڈے نہیں مکدیاں۔ ٹھیک اے۔ فرمائش، میں بھائی نوں وی سندا سی، خاصا تہاڈا بہت سنیا۔ پلے لسٹ چیک کر لو تسی موبائلاں چ، تہاڈی ای پئی، لائناں لگیاں پئیاں۔ ٹھیک اے۔ ویسے جیہڑے چڑھدے پنجاب دے جیہڑے سنگر نیں، اوہناں نوں میں مطلب روح دے وچ جنہاں دی موسیقی وسدی، ہائے ہائے۔ اوہ ہیگے اپنے جی فیورٹ سرتاج، سرتاج صاحب۔ ستندر سرتاج صاحب۔ کیا بات ہے۔ اوہناں نوں سندا ہوندا میں۔ ہائے ہائے۔ اوہناں دی میں وی سندا، اوہناں نوں کون نہیں سندا؟ اوہ تاں فیر کمال اے۔ استاد لوک۔ اک نصرت فتح علی خان صاحب ہو گئے، ستندر سرتاج صاحب ہو گئے۔ اوہ اودے بندے دا نا عشق دا جیہڑا لیول، اوہ حقیقی عشق، روحانی۔ کمال دا بندہ۔ اوہناں دے کوئی گانے دے وی سندے آں بھائی، ہاں۔ اوہناں دا گانا میں گانا ہوندا اکثر۔ اج کھول دے دلاں دی گل ساری تے کجھ وی لکوئیں نہ۔ ایہہ زندگی نہیں آؤنی واری واری، اداس ایویں ہوئیں نہ۔ اج کھول دے دلاں دی گل ساری تے کجھ وی لکوئیں نہ۔ واہ، واہ، واہ۔ ایہہ زندگی نہیں آؤنی واری واری، اداس کتے ہوئیں نہ۔ ایہہ محبتاں دے اپنے ہی دکھ نیں، پیاریاں دی لوڑ ہوندی اے۔ ایہناں ویلاں دے تاں آسرے ہی رکھ نیں، سہاریاں دی لوڑ ہوندی اے۔ ایہناں ویلاں دے تاں آسرے ہی دکھ نیں، سہاریاں دی لوڑ ہوندی اے۔ اوہ دلوں بڑی کمزور آ وچاری، دلوں بڑی کمزور آ وچاری، توں آکھیں اوہنوں روئیں نہ۔ ہائے، ہائے۔ ایہہ زندگی نہیں آؤنی واری واری، اداس کدے ہوئیں نہ۔ ٹھیک اے نا؟ توں مذاق تے مخول کیتے سانجھے، غماں نوں وی تاں ونڈ ہیریے۔ ساڈے حق توں نہ رکھ سانوں وانجھے، غماں دی لا دے پنڈ ہیریے۔ ساڈے حق توں نہ رکھ سانوں وانجھے، غماں دی لا دے پنڈ ہیریے۔ او دس کیہڑے ویلے کم آؤ یاری، دس کیہڑے ویلے کم آؤ یاری، توں کلی بھار ڈھوئیں نہ۔ واہ یار، واہ۔ ایہہ زندگی نہیں آؤنی واری واری، اداس کدے ہوئیں نہ۔ کہندا، واہ، واہ۔ ہو ساڈی زندگی چ رنگ نیں بے رنگے، اسیں پکے سانوں رنگ نہ ملے۔ او ساڈے گیت سرتال نیں بے ڈھنگے، سراں دے سانوں ڈھنگ نہ ملے۔ جی ساڈے گیت سرتال نیں بے ڈھنگے، سراں دے سانوں ڈھنگ نہ ملے۔ جی سرتاج بڑا کچا اے للاری، ہائے۔ سرتاج بڑا کچا اے للاری، توں کپڑے نوں دھوئیں نہ۔ ہائے، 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 ہائے۔ ایہہ زندگی نہیں آؤنی واری واری، اداس ایویں ہوئیں نہ۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ اوہ بندہ اوداں دی وائب چ چلا جاندا نا۔ واہ، واہ، واہ۔ استاد جی، استاد دا کوئی مقابلہ۔ اک ہو وی جاندا۔ میں کہندا گل اوہی آ فیر، بائی دے گانے وی بڑی، پر بائی نا دکھ والا گانا وی کوئی ہس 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 کے روندا۔ عوام نوں نا دکھ فیل نہیں ہوندا۔ ہاں، گانے چ وائب بندی، اکثر پر میرے یار دوست وی کہندے، توں دکھی گانا سنا رہیا ہوندا تے ہس رہیا ہوندا۔ یار، ایہہ تے فن اے نا فیر۔ ایہہ گانے چ نا، جدوں گانا گاؤندے نا، اوہ چ بندہ فیل کردا کہ سیڈ آ۔ ہاں جی۔ مگر منہ تے ہاسا ہوندا۔ واہ، واہ۔ ایہہ ہر اک دا کم نہیں نا ہیگا۔ واہ، واہ۔ آہ نا ساڈے بھائی نا، اج ساڈی جو محفل متراں دی بیٹھے نیں، مطلب کیمرہ شائی نیں۔ ٹھیک اے۔ تسی بہت زیادہ کیمرہ شائی وی نیں۔ ایہہ اے بیٹھے ہوئے نیں بھائی، فوتگی تے نہیں پائے۔ آپاں بھائی محفل لائی ہوئی اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ بھائی ہن ٹپے کھان لگ پئے۔ ٹھیک اے نا، جیہڑی عوام آپاں نوں دیکھ رہی نا، آپاں اوہناں نوں انٹرٹین کرنا۔ اوکے ہو گیا۔ ٹھیک اے نا؟ میرے تے جگتاں ماری آ یار۔ ٹھیک۔ ایزی ہو گئے سکون۔ سر جی۔ میری بھائی اک فرمائش۔ ہاں جی، دسو جی، دسو۔ اک بئی دا گانا سیگا، رات آپاں بیٹھے سیگے۔ اوتھے بئی نے سنایا سیگا، میں کہندا PR file. PR file, کیونکہ اچھا، میں جداں تہانوں دسیا نا، میں گاؤندا رہنا گانے جیہڑے مینوں ودھیا لگدے آ۔ اوہ پوتر لسوئی بھا جی دا گانا جیہڑا تیری چلدی آ فائل PR دی، ہے نا؟ اوہ گانا میں سنایا سی، اوہ کہہ رہیا میں۔ کمال۔ ایہہ ایہنے پتا کیوں کہیا؟ ایہنے وی باہر جا کے PR لینی نا۔ نہیں، باہر والا کوئی کم نہیں، آپاں پنجاب نہیں، وچ وچ کہندا میں باہر جانا۔ باہر جانا۔ نہیں یار، تہاڈا جائے گا، ورلڈ ٹور تے جائے گا۔ Oh my God! World tour تے جائے گا۔ اوہ گھروں باہر والے دی گل کردا پیا۔ یار، تسی جیہڑے ویکھ رہے ہو، تسی امیجن کرو کہ بھائی نے ورلڈ ٹور تے جانا۔ یار، جاؤ۔ ورلڈ ٹور، نہیں، نہیں، شکل ہے ورلڈ ٹور تے۔ ایہہ شکل تینوں پتا نہیں جاؤ گا یار۔ جان والی ہے۔ جاؤ گا، جاؤ گا۔ بس توڑا ایہنے پایا ہونا۔ کوئی مسئلہ نہیں یار، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ ورلڈ ٹور کرے گا۔ واہ، واہ۔ نہیں، نہیں، رب دے رنگاں دا نہیں پتا کیہنوں کتھے لے جانا۔ ہاں جی، ایہہ تاں ہے جی۔ رب دے پکے رنگ وی۔ رب بھائی توفیق۔ او یار، سرتاج پکے رنگ منگن ڈئے آ۔ تسی گلاں سنائی جاندے۔ صحیح گل۔ کملے ہوئے کھلوتے۔ نہیں، رب بھائی صاحب ہر اک بندے نوں بھائی ترقی دے۔ آمین، آمین۔ سنائیے فیر تہانوں۔ PR، PR۔ ہو تیرا دور نی کینیڈا ساڈے پنڈ توں نی، اوتھے ماری کوک نہ سنے۔ تینوں ڈالراں دے موہ وچ بھجیے نی، متراں دی ہوک نہ سنے۔ ہو میرا سن سن گلاں دل ڈردا اے، نی میرا سن سن گلاں دل ڈردا اے، زمانہ بڑا تیز ہوئی جاندا اے۔ ہو تیری چلدی آ فائل PR دی نی، منڈا اوور ایج ہوئی جاندا اے۔ تیری چلدی آ فائل PR دی نی، منڈا اوور ایج ہوئی جاندا اے۔ پہلاں چن وانگ رہندی سی اڈیکدی نی، ہن اگنور کردی۔ مینوں لگدا بلینڈر تے لائیں گی نی، گلاں ہور ہور کردی۔ ہن کالاں وی نہ چکیں جانے میریاں نی، کاہتوں گریز ہوئی جاندا اے۔ تیری چلدی آ فائل PR دی نی، منڈا اوور ایج ہوئی جاندا اے۔ تیری چلدی آ فائل PR دی نی، منڈا اوور ایج ہوئی جاندا اے۔ ہے نا؟ تیری اودوں دی سی ذمہ واری جٹ کول سی، گتاں جدوں دو کردی۔ تینوں یاد ہونا تیرے پچھے کئیاں دی سکول چ میں پاڑی وردی۔ ہائے، ہائے، ہائے۔ ہن ویکھیا سٹوریاں چ کول نوں نی، تیرے انگریز ہوئی جاندا اے۔ تیری چلدی آ فائل PR دی نی، منڈا اوور ایج ہوئی جاندا اے۔ ہو تیری چلدی آ فائل PR دی نی، منڈا اوور ایج ہوئی جاندا اے۔ کمال ہو گئی۔ واہ، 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 واہ۔ ایہہ سر جی گانا۔ مزہ آ گیا، مزہ آ گیا۔ سمی بھائی، گل تاں دسو یار، تسی اینے گانے زبانی یاد کیتے، تہانوں یاد رہندے نیں ویسے؟ میں سندا رہنا نا۔ اچھا۔ فیر اوہ سن سن کے مینوں یاد وی ہو جاندے آ۔ یقین میں کلا سندا ای نہیں آں، میں فیر ایہناں نوں گاؤندا وی رہنا جدوں ویہلا واں۔ میری ریاض ای ایہی اے۔ کوئی بھلدا بھلدا وی نہیں؟ نہیں، کئی واری بھل وی جاندا۔ نالے بڑی گل اے یار۔ میں کہندا ساڈے واسطے تاں ایس ٹائم یوٹیوب بنیا، جیہڑا گانا سننا، جیہڑے سنگر دا سننا، ماشاءاللہ یار، کیا بات اے یار۔ ایہہ سر جی سپیشل گانا جیہڑے بندے لوک دیکھ رہے نا، جنہاں نے نا PR لینی آ، اوہ اوور ایج ہوندے وی، اوہناں واسطے سیگا سر جی۔ اچھا، کجھ بھراواں کوں نہیں پتا PR کی شے ہوندی اے، دساؤ۔ پتا یار، پتا۔ ہاں، پتا وا۔ پتا ساری ماں نوں۔ دس دو۔ بھائی، پتا وا اوہنوں۔ آپاں نوں نہیں پتا تے میری گل، میرے سرائیکی وسیب کوں نہیں پتا، سرائیکی وسیب۔ یار، باہر دے ملک جائیے نا، تے اوتھے کجھ سمیں بعد نا تہانوں اوتھے پکے ہون دا موقع مل جاندا وی تسی ایس ملک دے ہونا چاہندے جے۔ تے فیر اوہدی فائل لاؤنی پیندی آ حکومت نوں وی اسی ایتھے پکے ہونا چاہندے آں، فیر تہانوں اوہ PR card دیندے آ وی تسی ہن توں ایتھے دے۔ ایتھے دے۔ ہے نا؟ کارڈ، شناختی کارڈ ہوندا۔ شناختی کارڈ، PR۔ تیری فائل PR دی توں لائی، تیری چلی جاندی، توں پکے ہون نوں پھردی آں تے میں ایتھے بڈھا ہوئی بڈھا ہوئی جاندا۔ Permanent resident. Shah جی، ساری گلاں اک سائیڈ تے۔ اک اپنا استاد، ٹھیک اے، جیہڑا اپنی ایس ٹائم نا دنیا تے نہیں اے، جیہنوں لوک اج وی سندے نیں تے سندے آ۔ ہاں۔ اوہدے جان توں بعد اوہدے گانے آ رہے نیں۔ سدھو موسے والا۔ ٹاپ ٹرینڈنگ چ آ۔ ٹھیک اے۔ دل دا نہیں۔ اوہ چڑھدے پنجاب تے لہندے پنجاب چ اوہنوں جنا پیار ایہنوں ایتھوں ملدا نا، پاکستان چ شاید کتوں ملدا ہووے۔ ٹھیک اے۔ تسی اوہناں نوں سندے او؟ استاد سدھو موسے والا۔ اوہنوں اج بچہ بچہ جاندا۔ استاد جی، اوہدے گانے زیادہ ہوندے چکویں والے۔ اوہدے سیڈ سانگ وی اے، پر عوام نوں اینا نہیں پتا۔ اوہناں دا کوئی استاد جی کوئی پیارا جیہا مٹھا جیہا گیت ہوئے۔ میں نا، گانے سندے سارے ای آں، میں سندا سارے ای آں گانے، لیکن نا کئی گانے نا بہت دل نوں لگن والے ہوندے۔ ہاں جی۔ اوہناں نوں فیر میں زیادہ سندا، اوہ فیر مینوں یاد ہوندے۔ ایداں ای اک گانا سی، میں بھا جی دا اگے گانا وی ہوناں، تے اوہ تہانوں میں سنانا۔ استاد جی، سنن توں پہلے نا وچ کوئی نہیں بولے گا، گانے نوں فیل کرنا، اندروں فیل کرنا تسی، بس محسوس کرنا گانے۔ چلو جی، اندروں فیل کرو سارے۔ ہاں، چپ، ایہہ گانا چپ کر کے۔ اوہناں نوں گانا، ساریاں نوں کہو۔ سارے، استاد جی، ساریاں نے نا ہیڈ فون لا کے نا، اکھاں بند کر کے سننا، تسی فیل کرنا۔ تہانوں سدھو والی وائب نہ آئی تے چینل نوں تسی بے شک ان سبسکرائب کر دیو۔ استاد جی، سبسکرائب کر دیو۔ کر دیو۔ کہندا سبسکرائب کر دیو۔ لمے پے کے سننا۔ ہاں۔ خواب بن۔ چڑھدی وریز تے یارانے لگے سی، اسیں اوہدے ہون جیہے دیوانے لگے سی۔ ویہندے ویہندے سب ہی ویران ہو گیا، ہائے پیار دی جو دتی سی سوغات مک گئی۔ ہائے کجھ کو دناں دی گل بات ہوئی نا، گل بات ہوئی نا، اوہدے لئی تاں ساری گل بات مک گئی۔ ہائے ہولی ہولی پہنچ وچوں دور ہوندی گئی، ہائے میری اوہنوں پاؤن دی اوقات مک گئی۔ ہائے کجھ کو دناں دی سی۔ رب من بیٹھے اکھیاں دے جالے نوں، کون سمجھاؤندا دس موسے آلے نوں۔ سی رب من بیٹھے اکھیاں دے جالے نوں، کون سمجھاؤندا دس موسے آلے نوں۔ اکھوں پانی مک گیا پر دکھ مکے نا، ہائے اتھرو وہاؤندیاں دی رات مک گئی۔ ہائے کجھ کو دناں دی گل بات ہوئی نا، گل بات ہوئی نا، اوہدے لئی تاں ساری گل بات مک گئی۔ ہائے ہولی ہولی پہنچ وچوں دور ہوندی گئی، ہائے میری اوہنوں پاؤن دی اوقات مک گئی۔ ہائے کجھ کو دناں دی۔ دل وچ میرے ارمان ہلے سی، اوہدے میرے ہتھاں چ نشان ہلے سی۔ دل وچ میرے ارمان ہلے سی، اوہدے میرے ہتھاں چ نشان ہلے سی۔ پیار دے نا ہجے دو بول بولے سی، جو ہوندے ہوندے رہ گئی شروعات مک گئی۔ ہائے کجھ کو دناں دی گل بات ہوئی نا، اوہدے لئی تاں ساری گل بات مک گئی۔ ہائے ہولی ہولی پہنچ وچوں دور ہوندی گئی، ہائے میری اوہنوں پاؤن دی اوقات مک گئی۔ ہائے کجھ کو دناں دی۔ واہ، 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 واہ۔ چس آ گئی۔ استاد جی، کیا بات ہے، کیا بات ہے۔ جیہڑے بندے ویکھ رہے نا، ٹھیک ہے نا، ساڈے کول تاں کوئی الفاظ نہیں ہے۔ ہن جیہڑے بندیاں نے سنیا نا، اوہ سانوں اک کمنٹ کر کے دسن گے کہ مزہ آیا کہ نہیں آیا۔ جیہڑے بندے نوں جیہڑا گانا پسند لگا، اس گانے دا لکھ کے اوہدا ناں دا کمنٹ کرے۔ لازمی کرنا۔ میں تاں بھائی نوں دیکھ رہیا سی گانے چ، میں کہندا بھائی نے گانا زیادہ فیل کر لیا سی، زیادہ سیڈ ہو میں گیا سیگا۔ رونا نہیں میرا ویر، کم چکواں وی شروع ہونا وا۔ ہس کھیڈ کے، سمائل کر کے۔ ہلے یار۔ میں تہانوں دسدا، کم ٹھنڈا ٹھنڈا چلن ڈیا۔ ہلے اسیں تہانوں چکویں وی گانے۔ چکویں وی آؤن گے ہن۔ استاد جی۔ چکویں گانے کیہنوں کہندے بھائی؟ تسی ایہہ تاں دسو، چکویں گانے کیہنوں کہندے جی؟ بدمعاشی والے۔ بندہ بدمعاشی کردا، پمپ کرنے والے۔ بندہ مروا۔ استاد جی، جے ہن گل آ گئی چکویاں دی، فیر اس گل ہوندی استاد کرن اوجلے دی۔ اچھا۔ ہاں، ہاں۔ اوہناں دا کوئی چکواں جیہا ہو جاوے۔ چکواں جیہا؟ ہاں جی۔ اوہناں دا میں سنانا واں، گانا ہیگا یاراں بیلیاں دا، متراں دا نا۔ ہاں، اک گانا۔ چلو تسیں سوچ لو۔ نہیں، نہیں۔ اسیں فیر باہر ہو آؤندے آں۔ اٹھو فیر۔ اٹھو یار۔ میرے لئی پانی وی لے کے آئیے۔ اچھا جی۔ سننیاں وا گلاں۔ ہاں۔ گلاں بڑیاں مزیدار آ مترو۔ واہ، واہ۔ اچھا۔ تے گلاں نوں سن کے تے نال انجوائے کرنا پورا پورا۔ ہو دتے تیرے روز دے کنڈے نیں جدوں چبھدے نی، اودوں جٹ دارو دے سمندر چ ڈبدے۔ ہائے دتے تیرے روز دے کنڈے نیں جدوں چبھدے نی، اودوں جٹ دارو دے سمندر چ ڈبدے۔ جیہڑی تیرے شال دی بنا کے رکھی لوئی آ نی، اوسے تھلے ہوندی اک بوتل لکوئی آ۔ میرے کول حل کوکے دا علاج تیرے دھوکے دا، ٹھیکے توں جاندا مل نی، میں پیگ لاؤندا ذریعہ۔ نی اوہ تاں تیری یاد مینوں آؤندی کدی کدی آ، نی اوہدا حل ادھیا تے اوہ توں بعد ودھیا۔ اوہ تاں تیری یاد مینوں آؤندی کدی کدی آ، نی اوہدا حل ادھیا تے اوہ توں بعد ودھیا۔ ہائے کافی چر بعد نی آ گئی رات یاد نی، یاد کاہدی آ گئی، سارا فیور ہو گیا۔ دے گیا جواب نی ڈاکٹر صاحب نی، کہندا ہن عادی تیرا لیور ہو گیا۔ نظارے لیندا یار تاں نی، تینوں لگے مار تاں نی، تیرے دھوکے نال ساڈی عمر ہی ودھیا۔ نی اوہ تاں تیری یاد مینوں آؤندی کدی کدی آ، نی اوہدا حل ادھیا تے اوہ توں بعد ودھیا۔ او چھڈیا دے کے توں مینوں دھوکا سی، شراب تاں سواد پیار پھوکا سی۔ جیہنے سانوں لٹیا اوہ کوکا سی، تیرے کوکے پچھے لکیا جو دھوکا سی۔ نی میری نت دی روٹین تیرا بھلنا پیار، مینوں آکھدے نیں یار بس دو کو پیگ مار۔ گل فیر وی نہ بندی جے چک لئیے ادھیا، نی بھل جاندے گاون آلے، نیند آؤندی ودھیا۔ ٹیٹ ہو کے پہنچ جائیے تیرے پنڈ بلیے، فیر میرا من کہندا چھڈ پراں چلیے۔ تینوں لگدا جے تیرا دھوکا وسوں باہر نی، ہائے یاد تیری اک پیگ دی مارنی۔ ہائے یاد تیری اک پیگ دی مارنی۔ او یاد تیری اک پیگ دی مارنی۔ ہائے تیرے بنا سوہنیے سنے سنے دیکھ لا، ساڈے ویہڑے وچ منجے ڈھئے لگدے۔ سستی دوائی اے نی جیہدے نال بھلی دا، ادھیے تے 90 کو روپے لگدے۔ ناری نہیں او یاراں دا سمندر پیاراں دا نی، ساڈی جیہدے نال بنے دارو دی او ندیا۔ نی اوہ تاں تیری یاد مینوں آؤندی کدی کدی آ، نی اوہدا حل ادھیا تے اوہ توں بعد ودھیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ انجوائے کر رہے، کر رہے۔ کیا بات ہے۔ ساڈا بھائی نا، اک وار ساڈا بھائی بیٹھا کیمرے پچھے۔ اک بندے دا یار تہانوں تعارف نہیں کرایا، کیمرے دے بندہ کرایا گیا سیگا یار۔ کیمرے دے پچھے اک بندہ بیٹھا جی، ابرار اقبال، جیہڑا ساڈی ایہہ ودھیا ویڈیو بنان ڈیا وا۔ تے شکریہ وی، انجوائے کر رہیا۔ اوہ دساں جی، ویکھ رہے آں کہانیاں۔ تسیں سانوں تاں تسیں دیکھ رہے ہو، جیہڑا اوہ انجوائے کر رہیا، تسیں اوہ دیکھ نہیں سکدے، یقین منو۔ کیونکہ اوہ تہاڈی جگہ بہہ کے سانوں دیکھ رہیا۔ دیکھدا پیا۔ تے سر جی، ایس گانے چ میں فیر نوٹ کیتا، بھائی فیر نہیں بولے۔ ایہہ تسیں یار، میں کنا بولاں؟ یار، اوہ کی کرنا، ادھی ادھی کرے۔ آہو۔ یار، اک دم اسیں بولدے نا۔ ہاں۔ اسیں نال نال تہانوں اپریشیٹ کردے آں بھائی۔ تہاڈے نال ہی۔ توں اکو واری کردیں آ۔ چل ٹھیک۔ توں بعد چ واٹس ایپ تے مینوں وائس نوٹ بھیج دیں۔ ٹھیک اے۔ اوہ میری ڈیل۔ سمی بھائی، ہن پنجابی گانے بہوں ہو گئے۔ اک سرائیکی کوئی ڈوہڑا بھائی سناؤ۔ ہاں۔ میں سرائیکی؟ سر جی۔ بہت اچھی سرائیکی گاندے نیں۔ اج تک اوئے جاؤ بھائی، کتھے سن لیا؟ بہت اچھی۔ سنواؤ، ڈوہڑا بھائی سنواؤ۔ موسے والے دا کوئی سرائیکی سنا۔ اج کل اک موسے والے دا سرائیکی گانا وائرل وی ہویا ہویا۔ اوئے، اوہ بڑے نقلی بندے نیں، وچ آ جاندے نیں موسے والا بنن۔ ہاں۔ سارے اوہ استاد۔ اچھا جی۔ سی۔ سنواؤ۔ تہاڈی فرمائش اے؟ ہاں جی۔ سنواؤ۔ اچھا، اک گانا نا سرائیکی تاں کہہ رہے، میں پرسوں چوتھ اک ٹپا گان ڈیا سی، ایہنے سن لیا۔ اوہ نا میرا وڈا بھائی آ عابد حسین، اوہ بڑا سندا سی، گاؤندا سی۔ اوہ وی سنگر نیں؟ نہیں۔ اچھا۔ میں چھوٹا جیہا ہوندا سی تے اوہ نا ایہہ گاؤندا رہندا سی اک ٹپا۔ صحیح۔ تے اوہدے کول سن سن کے نا میرے کناں چ پک گیا سی۔ مطلب میں اک گیا سی یار، ایہہ روندا ہی رہندا وا۔ تے اوہ مینوں نا اودوں دا یاد آ۔ تے ہن میں کدی کدی نا شغل میلے چوں گان لگ جانا تے ایہنے اوہ سن لیا۔ تے اوہ ہن سارے سنن گے بھائی۔ مینوں ساری اک گل یاد آ گئی۔ جیہڑی عوام دیکھ رہی نا، آپاں اوہناں دے کن نہیں پکاؤنے۔ آپاں ایسا نہیں، نہیں، ایہناں نوں ودھیا لگوگا۔ سرائیکی بڑے بڑے وادھو۔ ہاں، ایہناں نوں ودھیا لگوگا۔ بہت وادھو۔ ہو ماہیا وے ڈھول نہ لگائے تھے وت بھاویں نہ بولیں، او سانوں ایہہ وی چن منظور اے۔ ہائے، ہائے۔ ہو کیوں ایڈی ڈھول سجا دینا ایں، کوئی دسیں کلیم قصور۔ ہو پتہ کوئی نہیں او یار وچھوڑیاں دا، کر سٹدے نیں چورو چورے۔ ہو تینوں اوتھے اکمل ویکھ لیساں، پندھ پار دا ڈولا بہوں دور اے۔ ہو کوٹھا چھتیا، کوٹھا میرا چو پیا، بس تے بہوا کے عابد علی وی رو پیا۔ اوہنوں دسیں او، ہائے اوہنوں دسیں او میرا حال، ڈولا تر جان والیا۔ اوہنوں دسیں او میرا حال، ڈولا تر جان والیا۔ اوہنوں دسیں او کنا اے بیمار، ڈولا تر جان والیا، وے ڈولا تر جان والیا۔ واہ، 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 واہ۔ کمال کر دتی۔ بہت، بہت اچھے، بہت انجوائے وی ایہدے کیتا اے۔ بہت اچھے، بہت اچھے۔ یار، اوہنے انجوائے کرنے کہ اوہدی پسند دا گانا۔ بہت۔ ماحول بن گیا، ماحول بن گیا۔ دیکھو ہن عوام نا بور نہیں ہوئے گی، عوام ہن انجوائے کرے گی ہن۔ شاہ جی۔ ہن فارسی چ کہہ دئیے کوئی۔ ایہہ نویں چیز سمی کولوں سنی اے اج عوام نے نا۔ میں تہانوں دسیا، یقین کرو، یوٹیوب آ ساڈے کول ایس ٹائم، جیہڑا گانا گاؤ گے بھائی، اوہی سنوں گا۔ شاہ جی، اسیں نا اج ہن اک نویں چیز کراں گے، شاید تہانوں چنگی نہ لگے۔ شاہ جی، تسیں آہ دو بندے ویکھ لئے؟ دیکھ لئے۔ دیکھ لئے۔ ایہدی تہانوں شکل چ دیکھ کے کی گانا یاد آؤندا؟ اوئے، اوئے، اوئے۔ او جیہڑا میں دساواں؟ میں دساواں؟ میرا سجن۔ کالے جیہے لباس دی شوقینن کڑی۔ او یار، کیویں ماردا یار؟ توں کیویں ماردا؟ یار، ایہہ بندہ صحیح دستی پہنچیا ای۔ خیر، میرے وی ذہن چ ایہی چلن ڈیا سی، لیکن آپاں کوئی ہور سناندے آں۔ اوہ کیہڑا سی گانا یار؟ جیہڑا ایہنوں سوٹ کرے، اوہ سنا۔ ایہنوں سوٹ، بس سوٹ ای اوہ کرے۔ سناندا سناندا تیرے اچیاں گلاں تیرے یار۔ اوئے ہوئے ہوئے ہوئے، مینوں یاد آ گیا۔ یاد آ گیا۔ سوچن ڈیا مینوں کیہڑا گانا سوٹ کردا۔ اوئے، ایہہ کردا سی۔ اچھا۔ ایہدے ول میں ہتھ کیتا سی، اک گانا اودن میں سنا رہیا سی۔ ہاں، سجنا چند دا سی۔ ہاں، ہاں، منڈا عادی آ جی اودھر دا، بہت سوہنا گاؤندا وا۔ بولنا نہیں کسے نے۔ میں کہیا وا جیہڑے گانے مینوں ودھیا لگدے آ، میں سندا وی آں تے فیر گانا وی آں۔ نالے دس دیو کہ ایہدے تے گانا سن کے ایہدے تے سوٹ کردا سی کہ نہیں کردا سی۔ نہیں، نہیں۔ کمنٹ ضرور دساونے۔ میں گارنٹی نہیں دیندا۔ جو ایہہ جیہڑا گانا چوز کریندے پئے ہن سناون واسطے ایہدے تے، ایہہ سوٹ کریندا یا نہیں کریندا؟ کریندا۔ ایہہ کمنٹ چ ساکوں دسنا تساں۔ ہاں، ساکوں دسنا۔ ٹھیک ہے۔ اوہ کوئی حیا کر جان گے میرا، تسیں نہیں بولنا وچ۔ کدے محرم توں پیار دا ثبوت نئیوں منگی دا، سجن جے کول ہووے چن توں نہیں تنگی دا۔ میں ویہندا پیا، میں ویہندا پیا۔ سارے ویکھن۔ شاہ جی، ایہہ جیہڑے ویکھ رہے، اوہناں نوں ہضم نہیں ہو رہیا۔ تسیں بولنا نہیں وچ، تسیں فیر بولنا۔ نہیں، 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 شاہ جی، ایہہ گانا ہضم نہیں ہو رہیا۔ باقی ٹھیک ہے، باقی ٹھیک ہے، تسیں جیہڑا سجن ہے نا، اوہ کہنے ٹھیک سلیکٹ۔ کہندا باقی ٹھیک آ، سجن توں صحیح سلیکٹ نہیں کر رہیا، زیادتی کر رہیا توں۔ نہیں شاہ جی۔ نہیں، محبت بھرا۔ شاہ جی، جو وی ہے، ساڈی محفل دی شان۔ اوہ تاں ہاسا مزاق چل جاندا۔ ٹھیک ہے نا، ساڈی محفل دی شان ہے ساڈی۔ دل رکھ رہیا تیرا۔ سجن جے کول ہووے چن توں نہیں سنگی دا، کلے چم تے نہیں پتھر تاں دل تے وی لگدے نیں۔ ہائے، ہائے۔ چٹے دن سوہنیاں دی گلی چوں نہیں لنگھی دا۔ کدے تاریاں نوں دسی دا نہیں ٹٹنا کی ہوندا اے، ٹھیڈیاں نوں دسی دا نہیں سٹنا کی ہوندا اے۔ راتاں نوں نہیں پچھی دا ایہہ عاشقاں دا راز، کدے مالی نوں گلاب، کدے تختاں نوں تاج، کدے دسی دا نہیں ہوندا دلاں چ ہنجراں نوں ساز، کدے۔ واہ، واہ، واہ۔ کدے مہنا ماریے نا، دل چاہے دیڑی ہووے یار جھاڑ کے تاریے نا۔ کوئی دیندا تصویر تحفہ، کوئی تقدیر دیندا، کدے کدائیں ساڑ سینے نوں اکھ دا نیر دیندا۔ ہائے، ہائے۔ تے بھاویں ٹکڑے دل دے، بھاویں کچ دے اکو جیہے، سوچ کے چکی ٹٹیا دل وی ہتھ نوں چیر دیندا۔ تے کدوں لحاظاں اچی تھاں تے پگدیاں ہوندیاں نیں، ہائے ٹٹیاں چیزاں چگن ویلے تاں چبھدیاں ہوندیاں نیں۔ ٹٹیاں چیزاں چگن ویلے تاں چبھدیاں ای ہوندیاں نیں۔ دن تیری یاد وچ قید وانگوں کٹے نیں، ہنجو تے پریتاں دوویں ڈگدے وی کٹھے نیں۔ دل وچوں تینوں کداں کر دوں ڈیلیٹ، جنے فون وچ سانبھ سکرین شاٹ رکھے نیں۔ واہ۔ کیا بات۔ آہ میرا فیورٹ۔ جھوٹی سونہہ کدے کھائیے نہ۔ ہاں۔ جھوٹی سونہہ کدے کھائیے نہ، رب کولوں یار منگ کے۔ ہائے۔ رب کولوں یار منگ کے، رب یار نوں بنائیے نہ۔ ہائے۔ رب یار نوں بنائیے نہ۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ مزہ آ گیا، آواز نے تاں کمال کرتی۔ پر تسیں کیتی زیادتی۔ ٹھیک اے نا؟ ایہدے نال معافی کتے لبھنی نہیں کتے پاسیوں وی۔ نہیں، نہیں، محبت آ بھرا دی، صحیح، صحیح گل اے، ایں ای لگدا۔ ایہہ سائیں تسیں اپنی محبت چ گا لیا۔ جتھے سجن دی گل ہوندی، توں یقین کرو، تے سارے دا سمائل دین ڈیا۔ بندی اے بھائی، بندی۔ ٹھیک اے نا؟ توں بلش نہیں دکھیا، میں بلش کر رہیا سی۔ ایہہ جیہڑی عوام دیکھدی سی نا، اوس عوام نے تہانوں نا ہن معاف نہیں کرنا کہ تسیں کیہنوں دیکھ کے کی گانا گایا۔ نہیں یار۔ گل آپاں ہن ایداں آ رہے نا، ساڈے ابرار بھائی۔ Camera main, camera main. Special. بھائی، کوئی گانا فیورٹ؟ اک گانا ایہنوں ڈیڈیکیٹ کر۔ دسو۔ ہاں۔ اوندے سوٹ تے بنے ہوئے پھل آپاں گانا گانے تے۔ نہیں، نہیں، ابرار بھائی نا، ابرار بھائی بڑے وڈے ریپر آ۔ اچھا۔ اسیں دیکھی دا 24 گھنٹے۔ چھیتی دس کیہڑا گانا گانا؟ کیا بات۔ ایہہ ایداں ہی کردے، you برو، you, you. نہیں، نہیں، بیٹھا، بیٹھا۔ میرا اینڈ ہویا، میں بیٹھا۔ کٹ تے لگ گیا یار۔ ابرار بھائی، دسو کی سنو گے؟ جی صاحب دا نا؟ ہاں۔ یا اللہ۔ گا دے، گا دے یار، کتے ویڈیو گلچ ای نہ پا دے۔ رفتہ رفتہ وہ میری ہستی کا ساماں ہو گئے۔ رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے۔ پہلے جاں، پھر جانِ جاں، پھر جانِ جاناں ہو گئے۔ رفتہ رفتہ وہ میری ہستی کا ساماں ہو گئے۔ کیا بات ہے۔ پہلے جاں، پھر جانِ جاں، پھر جانِ جاناں ہو گئے۔ رفتہ رفتہ وہ میری ہستی کا ساماں ہو گئے۔ ابرار بھائی، لو you. کیا بات ہے ابرار بھائی، لو you infinity. سر جی۔ ہاں جی۔ باقی ہر گل ٹھیک ہے۔ جیہڑے اسیں نال گا رہے نا، لوکاں نے اگلا سٹاف مینوں سمجھ لینا۔ ہاں، ایداں فیر تسیں اوہ نہ ہووے، میری رہ جاوے۔ رہ جاوے۔ تاں کہ نا آپاں نا تھوڑا ہلکا ہلکا نا، ہلکا۔ بس ساتھ دیواں گے، ایڈا اچا اچا نہیں ہونا۔ آپاں اپنا ٹیلنٹ نہیں ردھم ٹائپ کرو نا، ردھم ٹائپ۔ ہاں۔ آپاں اپنا ٹیلنٹ نہیں۔ ایہہ وی تاں ہو سکدا نا کہ اوہ کہن کہ یار سمی نالوں سوہنا تاں آہ گا لیندا۔ ایہی تاں میں کہہ رہیا ہاں۔ اچھا سمی بھائی، نویں گانے تسیں تقریباً سانوں یار وادھو سنا دتے نیں۔ اچھا۔ تے پرانے تسیں سندے ہو؟ ہاں۔ اگر سندے ہو تاں کوئی دو لائناں اوہناں دے۔ پرانے گانے؟ پرانے گانے دے مطلب۔ پرانے سنگر۔ پرانے گانے جیہڑے بہت فیمس ہوئے نیں، اوہ میں سنے نیں زیادہ۔ ویسے میں پرانے سندا وی ہاں، سرجیت پنڈ رکھیا صاحب، کلدیپ مانک صاحب، چمکیلا جی۔ اچھا۔ ساریاں دے سندے رہی دا ہے نا۔ آپاں تہانوں سنانے آں بند رکھیا صاحب دا اک گیت تہانوں سنانے آں۔ ضرور۔ ہو جیہدے ہیٹھ کوڑا، موڈھے تے دنالی نی، پگ بنھدا جے ہونے موڑ والی نی۔ واہ۔ جیہدی پنجیاں پنڈاں چ سرداری نی، توں لا لئیں ایہو جیہے بیلی نال یاری نی۔ کہندے ڈی سی وی سلوٹ اوہنوں ماردا، کہندے ڈی سی وی سلوٹ اوہنوں ماردا، پیراں چ تھانیدار رولدا۔ توں نی بولدی، ہو توں نی بولدی، توں نی بولدی رکانے، توں نی بولدی، تیرے چ تیرا یار بولدا۔ بولدی رکانے، توں نی بولدی، تیرے چ تیرا یار بولدا۔ ہو تینوں نت نویں فلم دکھاؤندا نی، ہتھیں توڑ کے بدام کھواؤندا نی۔ واہ، واہ۔ تینوں نت نویں فلم دکھاؤندا نی، ہتھیں توڑ کے بدام کھواؤندا نی۔ تھبا گہنیاں دا پا کے نی توں رکھدی، جھوٹے جیپ اتے لیندی نہ توں تھکدی۔ جی۔ اوہدے عشقے دا پارا ہے بھولیے، اوہدے عشقے دا پارا ہے بھولیے، نی تیری ناڑ ناڑ بولدا۔ جی۔ توں نی بولدی، ہو توں نی بولدی، توں نی بولدی رکانے، توں نی بولدی، تیرے چ تیرا یار بولدا۔ بولدی۔ بولدی بولدی، توں نئیں بولدی، تیرے چ تیرا یار بولدا۔ ہاں جی، ایہہ سی بند رکھیا صاحب دا گانا۔ استاد جی، ہن استاد جی باقی تاں ہو گئے۔ پھلاں جی مٹیارے کھو جی۔ ہاں، ہاں۔ واہ، واہ۔ چس آ گئی۔ میں کہندا پوری محفل اے، اک واری جما کے پوری۔ ہاں، سٹوریاں۔ سٹوریاں والے گانے۔ گانے۔ بڑے ودھیا گانے۔ گانے۔ بابیاں دی بانی ورگی، مٹھی جیویں چانی ورگی، راجے نوں رانی ورگی، مردے نوں پانی ورگی۔ ساڈے گل دا ہار ہوندی سی، وچھڑ گئی۔ اک پھلاں جیہی مٹیار ہوندی سی، وچھڑ گئی۔ اک پھلاں جیہی مٹیار ہوندی سی، وچھڑ گئی۔ میتھوں ودھ مینوں چاہیا، کرنا جیہنے پیار سکھایا، سانوں پر سمجھ نئیں آیا، ساڈے تے ہور سی سایہ۔ سہیلی نئیں ساڈا یار ہوندی سی، وچھڑ گئی۔ اک پھلاں جیہی مٹیار ہوندی سی، وچھڑ گئی۔ اک پھلاں جیہی مٹیار ہوندی سی، وچھڑ گئی۔ ہائے قسمت ساڈے ول نئیں ہوندی، سچی اج کل نئیں ہوندی۔ گل دا حل نکلے کداں، اوہدے نال گل نئیں ہوندی۔ قسمت ساڈے ول نئیں ہوندی، سچی اج کل نئیں ہوندی۔ گل دا حل نکلے کداں، اوہدے نال گل نئیں ہوندی۔ جو گل ساڈے وچکار ہوندی سی، وچھڑ گئی۔ اک پھلاں جیہی مٹیار ہوندی سی، وچھڑ گئی۔ اک پھلاں جیہی مٹیار ہوندی سی، وچھڑ گئی۔ ہائے مہک توں جیویں گلاب دے ورگی، ہائے ہائے۔ سوہنی سوہنے خواب دے ورگی، چاہ کے وی ساڈی نہ ہوئی، اوہ پرلے پنجاب دے ورگی۔ مہک توں جیویں گلاب دے ورگی، سوہنی سوہنے خواب دے ورگی، چاہ کے وی اوہ ساڈی نہ ہوئی، اوہ پرلے پنجاب دے ورگی۔ ہیپی دا اوہ پیار ہوندی سی، وچھڑ گئی۔ اک پھلاں جیہی مٹیار ہوندی سی، وچھڑ گئی۔ اک پھلاں جیہی مٹیار ہوندی سی، وچھڑ گئی۔ کیا بات، کیا بات، کمال ہے۔ واہ، واہ، واہ۔ آپاں اپنی محفل دا کردے اینڈ۔ مرزا ہو جاوے، ہاں۔ جوش دے نال ہو جاوے، واہ، واہ، واہ۔ تاں فیر آپاں ایہنوں اینڈ کریے، کیونکہ ساڈے جنے بھرا ہن ویکھدے پئے نا، اوہ ایس ٹائم بہت ویٹ کر رہے مرزے دا۔ مرزا۔ اوہ ہو جاوے ماڑا۔ شروع توں دسیا سی مرزا گانا۔ ہاں۔ اچھا جی۔ ہاں جی۔ چلو۔ مرزا تہانوں سنا دیندے آں، بڑی ڈیمانڈ ہوندی اے مرزے دی، تے گایا وی میں بڑی واری اے مرزا۔ تے ادھے بندے نے وچوں سنیا وی ہونا۔ سنیا، ساری گل اے۔ لیکن ہن آپاں رانا صاحب دے پروگرام چ محفل متراں دی، تے ایتھے وعدہ کیتا سی وی اینڈ تے سناواں گے۔ سنانا پینا، ہے نا جی؟ ایہہ تاں لازمی۔ تے ساریاں دے نال اک رول اے مرزے دا بھائی۔ ہاں۔ اے ہا، اے ہا، اے ہا۔ ایہہ لازمی کرنا۔ تے ایہہ وی جیہڑے سندے پئے، اوہ وی نال کرن گے۔ اوہ وی نال کرن گے۔ اوہ وی کرن گے، ہاں۔ جیہڑے سندے پئے، جتھے جتھے سندے پئے، نال سواد لینا وا تے اے ہا، اے ہا، اے ہا۔ چلو سر۔ ہاں، طوطا اڈیا باغ چوں، کہندے بیٹھا جنڈ تے آن۔ ہاں، طوطا اڈیا باغ چوں، کہندے بیٹھا جنڈ تے آن۔ اوہدی چونجھ چ امبی دیکھدی ہاں دیکھدی، کہندے صاحباں نال تے آن۔ اے ہا، اے ہا، اے ہا۔ سوچے کھیوے کھان دی چھوکری، اج جٹ دی پرکھاں جان۔ سوچے کھیوے کھان دی چھوکری، اج جٹ دی پرکھاں جان۔ اج امبی میں ہاں چوپنی، ہاں چوپنی، صاحباں کردی ہے فرمان۔ اے ہا، اے ہا، اے ہا۔ کہندی تیر امبی وچ مار توں، وے میں تیرے توں قربان۔ کہندی تیر امبی وچ مار توں، وے میں لٹ جائے امبری، ہاں امبری، ایہدے جٹا بچے نیں پران۔ اے ہا، اے ہا، اے ہا۔ پتا اک نہ جھڑے وے جنڈ دا، ایہدا ہووے نہ نقصان۔ پتا اک نہ جھڑے وے جنڈ دا، ایہدا ہووے نہ نقصان۔ جٹ نے تیر کمانوں چھڈیا، ہاں چھڈیا، کر کے اپر ول دھیان۔ اے ہا، اے ہا، اے ہا۔ امبی دھرتی تے آ ڈگ پئی، طوطا اڈ گیا وچ اسمان۔ امبی دھرتی تے آ ڈگ پئی، طوطا اڈ گیا وچ اسمان۔ یارو دیکھ نشانہ جٹ دا، ہاں جٹ دا، صاحباں ہو گئی بہت حیران۔ اے ہا، اے ہا، اے ہا۔ صاحباں ہتھ مرزے دے چمدی، نالے بانہاں پاؤندی تان۔ او صاحباں ہتھ مرزے دے چمدی، نالے بانہاں پاؤندی تان۔ کہندا ہن نہ ڈراں خدا توں، خدا توں، اوہنوں ہو گیا بہت گمان۔ اے ہا، اے ہا، اے ہا۔ او پر دیو تھریکیاں والیا، ایہہ موت بڑی بلوان۔ ہاؤ دیو تھریکیاں والیا، ایہہ موت بڑی بلوان۔ ایہنے راون ورگے مار لئے، ہاں مار لئے، ایہتوں ڈردا کل جہان۔ اے ہا، اے ہا، اے ہا۔ ایہنے راون ورگے مار لئے، ایہتوں ڈردا کل جہان۔ سارے ولی پیغمبر اولیے، ہاں اولیے، ایہہ کھا گئی موت شیطان۔ اے ہا، اے ہا، اے ہا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، واہ۔ لو جی، ایہہ سی اج دا ساڈا پروگرام محفل متراں دی۔ محفل متراں دی جی۔ جے تہانوں ایہہ پروگرام ودھیا لگا تے ودھ توں ودھ ایہنوں شیئر کر دیو، جداں ساڈی پہلی پوڈکاسٹ نوں تسیں پیار دتا، ایہنوں وی وائرل کر دیو۔ کر دیو جی۔ کر دیو جی۔ کر دیو۔ بندا ہے۔ تے چینل رانا صاحب دا ضرور سبسکرائب کریو۔ بہت ودھیا ودھیا آرٹسٹ ایہناں کول آؤن گے، پوڈکاسٹاں ہون گیاں، پروگرام ہون گے، شغل میلے لگن گے۔ رانا صاحب دے نال جڑے رہیو، اوس لئی تہانوں ایہناں the channel subscribe کرنا پینا لازمی۔ تے کمنٹ کر کے دسیو کیہڑا کیہڑا گانا تہاڈا فیورٹ، کیہڑا تہانوں ودھیا لگیا ایس پروگرام چ، تے جیہڑا گانا اگے تسیں چاہندے ہو کہ اسیں دوبارہ محفل لائیے، لائیے، ہاں جی۔ تے کیہڑا گانا تسیں سننا چاہندے ہو، کمنٹ کر دیو۔ اوہ لازمی ہے۔ ہاں جی۔ تے نالے اپنی ماں بولی زبان نوں تھوڑا سانبھ کے رکھو، ٹھیک ہے، ایہنوں تھوڑا جیہا تسیں پروموٹ کرو، کیونکہ اج کل دے دور چ اپنی ماں بولی زبان بالکل مکی جاندی ہے۔ ایہنوں اسیں، ساڈا جیہڑا آ نا محفل متراں دی، ساڈے پوڈکاسٹ آ، ساڈا مقصد ایہہ ہے کہ آپاں اپنی زبان پنجابی نوں پروموٹ کریے۔ اپنے نال لے کے ٹرو۔ نال لے کے ٹرو۔ میں امید کردا تہانوں ساڈی محفل متراں دی چنگی لگی ہوئے گی۔ ایہنوں شیئر کر دیو نے، اپنی فیملی نال بہہ کے دیکھو، انجوائے کرو۔ ہاں۔ چل کرو۔ بائے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔